پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری عوام بھارتی بربریت دے نال ہر دن دی بنیاد دے اتے منظم انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں دا نشانہ بن رہی ہے۔ 5 اگست 2019 وچ آرٹیکل 370 اور 35 اے دی منسوخی تے بعد تھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی صورتحال اور زیادہ خراب ہو چکی ہے۔ انسانی حقوق تے بین الاقوامی اداروں سن مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے بارے وچ پوری دنیا کو باخبر بھی کیتا ہے۔ اقوام متحدہ دی کافی ساری رپورٹاں وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے بڑے پیمانے دے اتے انسانی حقوق کی خلاف ورزیاں کو دستاویزی شکل بھی دیتی جا چکی ہے۔ وسطائی مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق تے ہر اصول دی کھلم کھلی خلاف ورزی کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی خلاف ورزیاں دا تعلق پچھلے 75 سالاں دے متنازع کشمیر دے مسئلے دے نال جڑیا ہوا ہے۔ عالمی طاقتاں بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دا احترام کرنے دے اتے مجبور کرن۔ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی بگڑتی ہوئی صورتحال دے اتے فوری بین الاقوامی توجہ دی ضرورت ہے۔ کشمیری عوام کو مودی دی جہریت تھی مچانے دے واسطے عالمی برادری کو سخت اقدامات کرنے چاہیے۔ اسلامی تعاون تنظیم OIC دے سیکرٹری جنرل حسین ابراہیم طہا سن آخیا ہے کہ مسئلہ کشمیر دا پرامن حل OIC دی اولین ترجیح اور اساں دا فرض ہے۔ حسین ابراہیم طہا سن حال ہی وچ کنٹرول لینڈ دے اتے چوکوٹھی سیکٹر دا دورہ کر کے سرحد پار تھی ہونے والی بھارتی گولہ باری دے متاثرین تھی بھی ملاقات اور انہاں دی تکلیف سننے دے واسطے انہاں دے نال گل بات کیتی۔ پنجاب دے دارالحکومت چندی گڑھ وچ منعقد ایک سیمینار دے مقررین سن بھارت وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے اتے سخت تشویش کا اظہار کردیا ہوئے عالمی برادری اور انسانی حقوق کے بین الاقوامی اداراں تھی اس دا نوٹس کرنے دی اپیل کیتی ہے۔ سیمینار وچ مقبوضہ جموں کشمیر دی نمائندگی یونائٹڈ پیس الائنس دے چیئرمین میر شاہد سلیم سن کردیا ہوئے آخیا ہے کہ کشمیری عوام دے تمام بنیادی حقوق کو پامال کیتا جا رہا ہے۔ سیمینار وچ متفقہ طور دے اتے ایک قرارداد منظور کیتی گئی جس وچ سیاسی نظربنداں دی بھارتی جیلاں تھی فوری رہائی دا مطالبہ بھی کیتا ہے۔